اذا تکلم بکلمۃ نادها ثلاثا حتی تفهم عنہ. سونا جلے بات کریا فرمایا ان کو 3 دفعہ دہرائندائی حتیٰ کہ سونے نبی دی بات کو سمجھ گدا ویندائی، سونے نبی دی بات کو دل تے نقش کر گدا ویندائی، سونے نبی دی بات کو دماغ تے نقش کر دیتا ویندائی. تو فہم عنو پتھر دے لکیر بن ویندیاں. اللہ اکبر. سونے دے اخلاق دے بارے ایو صحابی جلیل سونا انس فرمیندے، سیدنا انس دسیندے فرمایا 10 سال نبی کریم صلی اللہ علیہ وسلم دی خدمت کیتی ہے، 10 سال خدمت کیتی ہے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی. فرمایا آپ نے فرمایا کہ نہیں میں بھول بھی گیا، کوئی اللہ اکبر دیر بھی کر دیتی ہے، تاخیر بھی کر دیتی ہے. پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے میں کو ڈانٹ ڈپٹ نہیں کیتی. اللہ اکبر. پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اللہ اکبر ہر قسم دی فرمایا میرے نال کوئی تلخی اور بے رخی نہیں کیتی، بلکہ میں کو پیارے نے اللہ اکبر نرمی اور اخلاق دے نال احوال و خیریت دے نال سونے نبی نے کھیل ہنس کے اللہ اکبر بات کو سونے نے ختم کر دیتے. یہ وجہ ہے اللہ تعالی دے محبوب کریم صلی اللہ علیہ وسلم دی اخلاق دی وجہ دے نال، پیارے نبی دی شان دی وجہ دے نال فرمایا سونی امی عائشہ صدیقہ رفیقہ حیات فرمیندی ہے نبی سی گھر والی پیاری ام المؤمنین امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دسیندی ہے آمن والا کے سوال کریندے اے پیاری امی جان سونے نبی دا شان نہ سمیا، اخلاق نہ سمیا، آپ نے اتوار نہ سمیا، آپ دی عادات نہ سمیا، نبی دے طور اتوار نہ سمیا، لیل نہار نہ سمیا، نبی دی عادات نہ سمیا، نبی دی عبادات نہ سمیا، نبی دے معاملات نہ سمیا، نبی دی سنتاں نہ سمیا، نبی علیہ الصلوۃ والسلام دے طریقے نہ سمے سکھاویا. فرمایا کیا تو قرآن نہیں پڑھیا؟ کان خلقہ القرآن. سونے نبی دا اخلاق قرآن ہے، سونے دا اخلاق قرآن ہے. کیا قرآن کو نہیں پڑھدا؟ قرآن ترجمے نال پڑھ گئے. سونے نبی صلی اللہ علیہ وسلم دا زندگی جڑا ہے قرآن دی تفسیر ہے. گویا کہ سونے نبی صلی اللہ علیہ وسلم دی حیات طیبہ مبارکہ خوشحال پاکیزہ زندگی اللہ اکبر قرآن دی تبیین اور تفسیر اور تشریح ہے. او لوگوں جنہیں دنیا دے اندر اخلاق رسول دے متلاشی ہوئے یا تو کو دنیا دے اندر کسی قسم دی کوئی بات اللہ اکبر ایو جی لبنی ہے کوئی گلین دے بندے میں نمونے اخلاق گلین دے بندے میں دنیا دے کوئی انگریزاں دی نہ گولی کر اخلاق کو لینا ودی، دنیا دے کوئی سائنسداناں دی ہسٹری نہ پڑھی کر اخلاق کو لینا ودی، دنیا دی کی قسم دے حکمراناں دی نہ گولی کر. اے دلاں دے حکمراناں تے اللہ اکبر حکمرانی کرن والے سونے پیغمبر اللہ اکبر اللہ رب العالمین دے حامی شان والے اللہ دے فرشتیاں دے حامی شان والا